آپاں یوٹیوب چینل پنجابی شوق تے۔ کی حال نے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں کہ خیریت نال۔ ہن جیہڑا ڈاگز دا شوق ہے نا، تھوڑا جیہا مشکل ہو جانا۔ جس طرح کہ لاسٹ ویڈیو کسے دوستاں نے ویکھیا ہونا وا کہ اسی کسے سنگت راحیل بھائی واسطے، کل سنڈے آ، ان شاء اللہ تعالیٰ سنڈے والے دن اسی راحیل بھائی دے ایہہ کیڑے ایہناں دیاں آنتراں دے اندر پیدا ہوندے آ، ایہناں نال وڈے پتہ چلے۔ راحیل حنیف دے ناں توں تھلے ایہناں دے کمنٹ ہوندے، کمنٹ واچ کردے آ ویڈیو نوں۔ تے راحیل بھائی واسطے لئی اے ان شاء اللہ کہ تے جدوں میٹ کراواں گے ان شاء اللہ تعالیٰ تہاڈے نال اوہ وی شیئر، میں دوست ویر نے اوہناں نوں پتہ چل جاوے۔ تے اسے نال اپنے ویر نوں اجازت دیو۔ پنجابی شوق وی لاگز، ٹھیک ہے، پنجابی شوق صرف شوق توں ہٹ کے ویڈیو جیہڑے کوئی دوست ویر ویکھنا چاہندے نے، اوہ وی ان شاء اللہ بھراواں ویراں تے محبت کرن والیاں تے اثر ہویا وا۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں کہ خیریت نال ہون گے۔ سب توں پہلے تے جی گرمیاں آ رہیاں، ٹھیک ہے، تے ہن جیہڑا ڈاگز دا شوق ہے نا، تھوڑا جیہا مشکل ہو جانا۔ اوہدی وجہ ہے کہ سردیاں نوں رکھنے بڑے آسان ہو جاندے آ، خاص کر کے وڈے ڈاگز تے بچے پالنے بڑے مشکل ہوندے آ۔ تے اج دی ویڈیو ٹائٹل دیکھ کے دوستاں ویراں نوں پتہ چل گیا ہونا کہ اج دی ویڈیو ہیگی ہے جی اپنا ایہدے اپر، بیلجین میلینوائز دے اپر۔ جس طرح کہ لاسٹ ویڈیو کسے دوستاں نے ویکھیا ہونا وا کہ اسی حسن ابدال توں فیمیل لے کے آئے آں، ٹھیک ہے۔ کیہڑی فیمیل لے کے آئے آں اسی، ایہہ میں تہانوں چیک کرانا، پچھے ہیگی ہے، ٹھیک ہے۔ ایہہ راحیل بھائی واسطے، کل سنڈے آ، ان شاء اللہ تعالیٰ سنڈے والے دن اسی راحیل بھائی دے کول گھر چھڈ کے آنی ہے۔ چیک کراؤنے تہانوں کوالٹی فیمیل دی۔ کیج دے وچ ہی سیگی، ہن میں باہر لیا کے بنھی سیگی، ایہدی ٹیل کٹی گئی سیگی، ٹھیک ہے۔ 5 توں 6 مہینے عمر ہو گئی ہے، ٹھیک ہے۔ پیور میلینوائز دی فیمیل ہیگی ہے۔ ایتھے پھرتی تے تیزی تسی دیکھ لو، ٹھیک ہے۔ اگے میں پھرا کے لیاؤنا، نہیں اوتھے آ کے ماردا۔ ڈیورمنگ ہونے والی ہے، میں راحیل بھائی نوں پہلے دسیا سیگا، اوہ ویکھو کیڑے وی نظر آ رہے وچ، ٹھیک ہے۔ جے اوہ وی میں تہانوں چیک کرانا سی، کہندے نا کہ ڈیورمنگ کیوں ضروری ہوندی ہے، دوائی ڈیورمنگ دینا بہت ضروری ہے۔ ایہہ ہن کیمرے دے وچ نہ آوے تے ایہہ وجے تے میں تہانوں دکھاواں، شاید تہانوں نظر آئے گا کہ نہیں۔ ایہہ واضح کیڑا نظر آ رہیا ایہدے اپر نا، واضح۔ ایہہ دیکھو کڈا وڈا کیڑا جے۔ ایہہ میں اوہتوں چکیا جے، ٹھیک ہے، سوٹی دے نال۔ کڈا وڈا کیڑا نظر آ رہیا ہونا تہانوں۔ ایہہ کیڑے ایہناں دیاں آنتراں دے اندر پیدا ہوندے آ، ایہناں نال وڈے وی ہو جاندے آ۔ جیہڑے کہ ایہناں دیاں آنتراں دے اندر پیدا ہوندے آ تے فیر ایہناں نوں پرابلم کردے آ، اوہدے وچ اپنا ایہہ اندروں کمزور کر دیندے، ایہناں نوں خوراک وی صحیح ہضم نہیں ہوندی ہیگی، ٹھیک ہے۔ اس کر کے پراپر ٹائم تے ڈاگ دی ڈیورمنگ ضروری ہے تاکہ اوہدی صحت ٹھیک رہوے، جیہڑی تسی ایہنوں خوراک پانے اوہنوں ہضم وی ہووے۔ تے ہے جی ٹھیک ہے، میلینوائز فیمیل ماشاءاللہ کوالٹی تہاڈے سامنے، ایکٹیو وی آ، ٹھیک ہے۔ تھوڑی جیہی ٹریننگ ہونے والی آ، ان شاء اللہ امید آ کہ راحیل بھائی ایہنوں ٹرین کرن گے اچھے طریقے نال۔ تے مزید کلر ایہنے ہلے اپنے بہتر کرنے آ، ڈارک کرے گی رنگ، فیس جیہڑا ہیگا اوہ ہور بلیک ہوئے گا ایہدا، ٹھیک ہے۔ پنجے شنجے چ وی کلر اٹھے گا، کیونکہ کافی کلر چینج کر جاندے نے۔ دیکھو فرنٹ فٹ دے وچ تے رائٹ جیہڑا بیک فٹ ہیگا اوہدے وچ کلر واضح نظر آ رہیا کہ کس طرح اپنا نا چینجنگ کر رہی ہیگی فیمیل۔ آہستہ آہستہ ایہہ چینج کرے گی۔ بیلا، کوئی چیز دکھائیں ذرا بیلا نوں بھئی۔ اوہ کوئی شے پھڑائیں، آواز ماری نہیں تینوں۔ اے بیلا، بیلا کیچ۔ اے بیلا کیچ۔ بیلا، بیلا کیچ۔ کیچ۔ اے بیلا کیچ۔ اے بیلا، بیلا کیچ۔ جمپ۔ جمپ بیلا، جمپ۔ جمپ۔ اے بیلا۔ ٹھیک ہے، اللہ خیر کرے ایہنوں ٹرین، اوئے، گڈ گرل۔ سٹ نہ لوا لویں۔ اللہ خیر کرے ایہنوں ٹرین کرن گے تے امید آ کہ ان شاء اللہ تعالیٰ اک اچھی فیمیل بنے گی۔ ایہہ اسی سپیشلی راحیل بھائی واسطے لے کے آئے آں۔ راحیل بھائی میں تہانوں پچھلی ویڈیو چ وی دسیا نے کہ جناب اپنی ہر ویڈیو ویکھدے آ، حالانکہ اپنی ویڈیو نوں تاں اک میں لائک نہیں کیتا ہوندا، جنی جلدی اوہ لائک کر کے تے مینوں اپنا جیہڑا ہیگا سکرین شاٹ بھیج دیندے آ۔ کمنٹ گھٹ کردے آ راحیل بھائی، کمنٹ وی کریا کرو تاں کہ پتہ چلے۔ راحیل حنیف دے ناں توں تھلے ایہناں دے کمنٹ ہوندے، کمنٹ وی کریا کرو تاکہ تہاڈے ہون دا ثبوت میرے توں علاوہ لوکاں نوں وی پتہ چلے کہ یار ایہہ راحیل بھائی واقعی سچ کہہ رہے آ ارسلان صاحب کہ واقعی ہی ایہہ ہر ویڈیو جیہڑی ہیگی واچ کردے آ، ریگولر جیہڑے نے سبسکرائبر وی آ اور ریگولر واچ کردے آ ویڈیو نوں۔ تے راحیل بھائی واسطے لئی ہے، ان شاء اللہ تعالیٰ امید ہے اللہ ایہنوں زندگی کرے۔ ایہدی ہلے ویکسینیشن اک دفعہ اسی خود کراں گے اپنے کول، ٹھیک ہے۔ تے ویکسینیشن وغیرہ کر کے پہلے ڈیورمنگ کراں گے، فیر ایہدی ویکسینیشن کراں گے اچھے طریقے نال، فیر ایہدی نیکسٹ جدوں بریڈ لواں گے تے جدوں میٹ کراواں گے، ان شاء اللہ تعالیٰ تہاڈے نال اوہ وی شیئر کراں گے۔ فیر جدوں ایہدی اگے اسیں بریڈ لینی اے تے اوہ بریڈ لے کے اوہ وی تہاڈے نال شیئر کراں گے، تاکہ جیہڑے کہ دوویں دوست ویر نیں اوہناں نوں پتہ چل جاوے کہ جیہڑی ایہہ بریڈ آئی آ، ٹھیک اے، کیسی بریڈ ہیگی آ۔ تے بچے انشاءاللہ اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ تے ایسے نال اپنے ویر نوں اجازت دیو تے ریکویسٹ اے کہہ لو اپنی، جیہڑے کہ دوست ویر وی چینل تے نویں نیں پنجابی شوق تے، اوہ سبسکرائب کر دیو۔ تے میرا اک ہور چینل ہیگا وا جیہڑا میں نواں سٹارٹ کیتا، ماشاءاللہ 201 سبسکرائبر ہو گئے آ۔ بڑے دوست ویر اوتھے محبت دے رہے آ۔ امید آ کہ تسیں وی جیہڑے کوئی نویں ویر آ ایتھے پنجابی شوق وی لاگز، ٹھیک اے، پنجابی شوق صرف ایہی آ کہ صرف VLOGS، وی لاگز تسیں ایڈ کرنا وا۔ تے اپنیاں ڈاگز توں ریلیٹڈ، ڈاگز توں ہٹ کے ویڈیو جیہڑے کوئی دوست ویر ویکھنا چاہندے نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ ویکھ سکن گے۔ تے افغان کوچی بنھیا سیگا سنگلی کھول کے تے جا کے اوہنوں بھونکن لگ پیا، ٹھیک اے۔ ایسے نال اپنے ویر نوں اجازت دیو۔ پنجابی شوق وی لاگز نوں وی سبسکرائب کرو۔ جس طرح سبسکرائبر ودھن گے، مینوں پتہ لگے گا کہ میری ویڈیو دا کہن دا کوئی لوکاں تے اثر ہویا، میرے بھراواں ویراں تے، محبت کرن والیاں تے اثر ہویا وا، سبسکرائب کیتا وا۔ جدوں ودھن گے مینوں آپے پتہ چل جائے گا۔ اجازت دیو، فیر ملیں گے نویں ویڈیو نال۔ فیر اللہ حافظ۔